اگر توجہ چ بیٹھے ہو تو حکم ہے جدا مہمان آوے او دے اگے اگے ٹرو، گھر آ رہے ہوئے او دے پیچھے نہ ٹرو، او دے اگے ٹرو۔ مہمان نہیں آ رہے، رحمت خداوندی آ رہی ہے، انہوں خوش آمدید آکھو۔ گھر داخل ہوندیاں مہمان دے اگے ٹرو، جا رہے ہوئے مہمان دے پیچھے ٹرو، مہمان دے اگے لگ کے نہ ٹرو، الوداع کریں دیاں۔ اور سنت پیغمبر ہے دروازے تک مہمان نو الوداع کرنا، یہ سنت پیغمبر ہے۔ فرمایا پھر توجہ کرو، مہمان آوے او دے اگے ٹور کے، انہوں گھر تک، کمرے تک، ڈیرے تک، چارپائی تک او دے اگے اگے چل کے آؤ۔ مہمان جا رہے ہوئے مہمان دے اگے نہ لگو، مہمان دے پیچھے ٹرو۔ اس واسطے فرمایا اکرم الضیف ولو کان کافرا، اے او معاملہ ہے جتھے متقی تے پرہیزگار دی، کافر تے مسلمان دی بات نہیں۔ دروازے تے ٹر رہے، مہمان دی عزت کر، بھامے کافری کی